ہو جے رمضان آئی مدینے میں ہو جا ہو جے رمضان آئی مدینے میں ہو جا نبی جے دے سمیں روزہ بنی رکھاں اجوا سا اتے زمزم سا اتے اجوا سا اتے زمزم سا اتے اگیا روزے جما افطار بھی کیا ہوجے رمضان آئی مدینے میں ہو جا ہوجے رمضان